سکا سکا چارہ جیہڑا نا پشو کھا رہے نیں۔ ایہہ تھوڑی جیہی کھوتی نوں ہی پا دتی۔ لیکن وڈھن لگیاں منٹ لگدا۔ داتری نال تے بندہ روڑھ روڑھ کے جیہڑا نا سارا تے، ایہہ داتری دا پیو۔ چل۔ کھوتی دا نام ہے بجلی رکھیا ہویا۔ چل میری بجلی۔ اندر ہے تالے چ۔ موسم وی خراب ہے۔ کم جیہڑے نا اوزار نال ہوندے، اوزار دی حفاظت کرنی چاہیدی۔ کتیاں دا کم تسی ویکھو۔ رتا کتا آہندا بھئی ایہہ میرا کپڑا کوٹ ہے، کالا کتا آہندا اے میرا کوٹ ہے۔ تے ایہناں دا رولا پیا کھڑا ہے، پتہ نہیں ہن رولا مکا۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ سیانے کہندے پوہ وڈا ہو، پوہ تاں ہو گیا ختم۔ ہن تاں پھگن وی آدھی نوں آ گیا، 12، 14 اج پھگن نوں۔ لیکن موسم جیہڑا ہے نا، ایہہ بڑا جیہڑا نا ساتھ دے رہیا ہے سردی دا۔ صبح صبح جیہڑا ہے نا، میں تہانوں منظر وکھا رہیا، ہلکی ہلکی ہوا وی مٹھی مٹھی چل رہی ہے۔ ایہہ درخت دے پتے ہلدے پئے نیں، تسی ویکھ رہے نیں۔ تے باہر کھیتاں چ دھند وی آ گئی۔ تے پشوآں نوں صبح صبح باہر بنھ دتا ہے جانوراں نوں، تے ایہناں نوں صبح صبح سکا چارہ جیہڑا ہے نا، توڑی ہووے، پرالی ہووے، جوار سکی ہووے، اوہ پانی چاہیدی ہے۔ سکا سکا پرالی پا دتی ہے۔ سکا سکا چارہ جیہڑا نا پشو کھا رہے نیں۔ ایہہ تھوڑی جیہی کھوتی نوں ہی پا دتی۔ کھوتی میری بڑی کرنٹ والی۔ تے تسی پچھے ویکھ رہے نیں، موسم جیہڑا نا بالکل دھند آ گئی ہے۔ ایہہ اک کلے توں اگاں نظر نہیں جا رہی، ایہہ جیہڑی نا کوئی چیز دس نہیں رہی۔ جیویں پوہ دے وچ ہوندی نا دھند، اس طرح اوہ درخت تہانوں نظر تھوڑا تھوڑا آ رہیا ہے۔ تے انج لگدا ہے جیویں ایہہ پوہ دا مہینہ، لیکن پوہ ختم ہو گیا۔ ہن تاں پھگن دی اج 12، 14 ہو گئی۔ رات دے بدل جیہڑے نیں نا اسمان تے آ گئے نیں۔ کوئی سورج دا کوئی جیہڑا نا امید کوئی نہیں نکلن دی۔ تے تسی ویکھ رہے نیں، کاں وی اڈ رہے نیں۔ تے ہلکی ہلکی رات نوں بارش وی ہوئی ہے۔ چڑھیا پھگن تے ایہہ شاخاں پھٹیاں۔ ایہہ تسی ویکھ رہے نیں، درختاں دے جیہڑے نا گل نکلنے شروع ہو گئے نیں، شاخاں پھٹنیاں شروع ہو گئیاں نیں۔ ایہہ لائن چ میں قطار چ لائیاں ہوئیاں نیں دریکاں۔ ایہناں دی بڑی ہی سگھنی چھاں ہوندی، گمبیاں نوں سدنے آں اسی پنجابی دے وچ۔ اک، دو، تن، چار تے اوہ پنج۔ ایہہ پنج چھ دریکاں نیں۔ ساریاں سردی دے وچ اتوں چھاں سٹیندیاں نیں بھئی جیہڑا نا سردی دی وجہ توں مڑ چھاں دی ضرورت نہیں ہوندی۔ نال اک ٹاہلی کھڑی تے نال ہی برما، برمے دے ہالی پتے کھڑے نیں۔ ایہہ ہن جھڑ جاسن ہور 10 دناں تائیں سارے، فیر ایہہ بڑے خوبصورت پھل کڈھسی۔ چٹے چٹے نا، سرخ سرخ، چٹے چٹے، گلابی گلابی، رنگ برنگے پھل ہوسن۔ تے پھل جیہڑا ہے نا، ایہہ صبح صبح کاں ویکھو نا، کاں وی صبح صبح کاں کاں کردے نیں۔ مرغیاں جیہڑیاں نا، اوہ ککاں ککاں کردیاں نیں۔ تے پھگن دے مہینے چ نا، ایہہ کوئی درخت، کوئی بوٹی ہے تے اوہ پھل لینے شروع کر دیندے نیں، اگنا شروع کر دیندے نیں۔ ایہہ اوہناں دے گل نکلنے شروع ہوندے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں، تھلے ایہہ بوٹی لگی ہوئی تے اوہدے وی کتنے رنگ برنگے پھل لگ رہے نیں۔ بوٹی پھل کڈھدی پئی ہے، کیوں جو جدوں پھگن چیتر دا مہینہ ہوندا تے ایہہ ہر چیز دا نا پھٹن دا وقت ہوندا ہے۔ آہ مالٹے دے وی خوبصورت بڑے ایہہ پھل لگ رہے نیں، تہانوں نظر آ رہیا ہے۔ جموں دے وی اگوں گل جیہڑے نا لوے لوے، تے جموں ماشاءاللہ کافی سارے بور لگو کھڑا۔ تے ایہہ ساڈے نا ایہہ گھر دے وچ اک ہے کھٹی، گلگل جیہنوں اسی آہنے آں، کھٹی نہیں ہے، گلگل ہے۔ تے ماشاءاللہ بورے نال نا لدی کھڑی ہے۔ اللہ کرے خیر سلامتی، جتنا کہ بورا لگا کھڑا ہے نا، اتنا کہ پھل لگ جاوے تے شاید ایہہ ٹیہنیاں وی ٹٹ جاون۔ ایہہ تسی ویکھ رہے نیں، بورا ایہنوں بڑا لگا کھڑا۔ بورے نال تے ٹیہنیاں بھریاں کھڑیاں نیں۔ ایہہ چٹے چٹے جیہڑے نا گل، ایہہ بور۔ آہ تھلے مرغی دا کھڈا ہے، مرغی بول رہی وچ بھئی مینوں وی کڈھو، وقت ہو گیا، صبح صبح ہو گئی ہے۔ تے تھوڑی دیر نوں میں جانا ہے کھیتاں دے وچ، جیہڑا ہے نا اپنی مجھاں کان، اپنے پشوآں کان، کھوتی ریڑھی تے جیہڑا ہے نا میں لیانا ہے چارہ، پٹھے لیانے۔ تقریباً 8 the time ہو گیا ہے تے بدل جیہڑے ہن نا ہلکے ہلکے تھوڑے تھوڑے ہن، لیکن سورج جیہڑا ہے نا نظر آ رہیا ہے۔ ایہہ تسی ویکھ رہے نے، سورج دیاں جیہڑیاں نا شعاواں پھیل رہیاں۔ تے سائیڈاں تے دھند تہانوں ہالی وی نظر آ رہی تھوڑی تھوڑی۔ پشو جیہڑے نا پرالی کھا کے تے ہن انتظار کر رہے ہن بھئی سانوں ہن جیہڑا ہے نا شتالا وی ملے۔ تے ہن کھوتی جیہڑی ہے نا، اوہ ویکھ رہی ہے بھئی میرا ٹائم ہو گیا ہے ریڑھی چاون دا۔ تے آلی میں بنھ دتی تے گڈھوری تے کپڑے لئی جانا، چار تھبے لے آنے نے۔ تے داتری دی کوئی نہیں ضرورت، اج داترا رکھ لیا۔ پٹھے جیہڑے نا وڈے وڈے ہن۔ تے میں کاٹھی جیہڑی پا لواں کھوتی تے، کاٹھی پا کے تے میں ہن چلیاں چارہ لون۔ لو جی، ایہہ کھوتی میں ریڑھی چ پا لئی ہے تے ہن میں چلیاں چارہ لون کھیتاں نوں۔ تے انتظار کر رہے نے جانور جیہڑے نا، سانوں پٹھے جلدی جلدی پا۔ موسم وی جیہڑا نا نگھا ہو گیا، جھڑ، موسم خراب ہے، بارش آون دا امکان ہے۔ لو جی، کھیتاں چ میں پہنچ آیا تے آلی دی جیہڑی نا گڈھوری، ایہہ ایتھے لاہ کے میں ایتھے سٹ لواں تے نال ریڑھی وی ایہہ موڑ لواں تے مڑ میں جیہڑا نا برسیم دے چار تھبے جیہڑے نا وڈھنے۔ او کھو جا، کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ آلی وی ضروری ہے نا کھیتاں دے وچ، آنا تاں اگے پچھے ہوندا۔ چل کھوتیے مڑ۔ چل، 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 مڑ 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 چل۔ کھوتی میری بڑی سیانی ہے۔ لے، کھوتی نوں دتا بنھ تے داترا تے لڑ لے کے میں چلیا برسیم دیاں چار تھبے نوں لے آمنا جلدی نال۔ او پچھلے کیارے چ نہر والے پاسے جیہڑے نا اج دے ڈنگ دے کھڑے نے، او میں وڈھ لواں تے کل صبح جیہڑا نا ایتھوں وڈھ، جے اگر ادھر تھوڑے ہوئے، چار گڈوریاں نہ بنیاں تے مڑ ایتھوں وڈھنے پونے۔ لو جی، داترے نال پٹھے جیہڑا نا میں وڈھنے شروع کر دتے۔ ایہدے نال منٹ لگدا، ایہہ صرف ملنے پوندے ہن تھوڑے جیہے، لیکن وڈھن لگیا منٹ لگدا۔ داترے نال تاں بندہ روڑھ روڑھ کے جیہڑا نا سارو دے۔ ایہہ داتری دا پیو ہے، داترا۔ دنیا والا ہے نا، چلن دے تھوڑا جیہا۔ پراں گیا۔ زور واہوا لگدا ہے داترے دا، لیکن پٹھے جیہڑے ہن، پٹھے جلدی وڈھی جاندے۔ تے پھگن چیتر جانوراں نوں نا رجانا چاہیدا۔ داترا تھوڑا پچھاں۔ دو چار تھبیاں رہ گئیاں، دو تھبے ایدھر جڑے پئے نے، اک تھبا اودھر جڑیا پیا۔ ایہہ کھرلیاں جیہڑا نا لے کے آ گیا ہے بائی۔ کھرلی وکاؤ آ گئی، مجھاں دے پٹھے پان والی کھرلی۔ جس بھائی نوں ضرورت ہے، پسند کر کے لے سکدا ہے۔ اک تھبا ایہہ ہویا پیا بس۔ اک تے دو، تن تے چار۔ ایہہ چار تھبے پورے ہو گئے ہن، پٹھے وی اس پاسوں ختم ہو گئے، نہر والے پاسوں صبح ادوں وڈھنے۔ تے آہ نال میں آواز دتی ہے، ایتھے نا مانی رہندا ہے، ایہہ نال ہی ہے، ڈھاری ہے انہاں دے مال دی۔ اوہنوں میں آکھیا بھئی آ کے مینوں چوا جا، میں ریڑھی تے پٹھے سٹ لواں۔ اوہ آندا پیا۔ مانی توں چویں ہی نہیں، مسے چوائے سو، پٹھے بڑے بھارے ہن، میں مسے پٹساں ریڑھی۔ اپنیاں ساہ چڑھ گیا پہلے تھبے تے۔ پچھلے تن تھبے من یار زور لوا کے چوا یار۔ پنڈ جیہڑی چوتھی ہے نا، من چوائی چا، من یار تیری مہربانی، ایہہ وی پٹھیاں نوں جاؤ تے میں آ کے داترا چا لینا۔ ایہہ آخری پھیرا میں لئی جانا۔ جدوں سر تے وزن ہووے نا، تے بندہ بڑا تیز ٹردا تے ساہ وی چڑھ جاندا۔ تے ہن میں داترا لے کے نال پاور بینک ایتھے لایا، بجلی ہیگی نہیں ساڈے پنڈ چ۔ تے ہن میں چلیاں گھر نوں، کھوتی ریڑھی تے مجھاں نوں جا کے پٹھے پاواں گا۔ کھوتی ماشاءاللہ جیہڑا نا، کھوتی ریڑھی ایہہ بھری گئی ہے پٹھیاں نال، تے داترا وی میں اتے لا دتا ہے۔ تے کھوتی دا اج بڑا زور لگنا۔ موسم جیہڑا ہے نا، بڑا سرد ہو گیا ہے۔ ایہہ مکئیاں نوں پانی لا آنے بھئی، جیہڑا نا دھپ نال جیہڑا نا زیادہ مکئی جیہڑی نا ٹورا کردی۔ موسم جیہڑا نا اتوں آ کے ٹھنڈا ہو گیا، بالکل نگھا ہو گیا بدل وی۔ تے دھند جیہڑی نا گئی وی نہیں۔ صبح تھوڑا جیہا سورج نکلیا ہا، لیکن دھند جیہڑی نا چنگی طرح نہیں گئی، اوویں ہی کھڑی ہے۔ فصلاں دے وچ جیہڑا نا دھندلا جیہا دور دور تک جیہڑا نا نظر تھوڑی جا رہی ہے۔ تے بسم اللہ الرحمن الرحیم، کھوتی ہن چھڈنا، اللہ دی ذات پاک مینوں خیر سلامتی گھر اپڑاوے۔ چل، چل میری بجلی، چل، چل میری بجلی، چل، چل۔ کھوتی دا نام ہے بجلی رکھیا ہویا، چل میری بجلی، لیکن بجلی میرے گاؤں چ نہیں ہے۔ پچھوں تاراں کر دتیاں واپڈا والیاں نے۔ چل، موسم خراب ہون لگا، کھوتی نوں کہنا بھئی جلدی جلدی چل۔ کھوتی جیہڑی ہے نا، بڑا وزن چھکدی ہے، چار تھبے نے تے ڈنگر وی رج لیسن اج۔ تے اوہ پرانا گانا ہے، ٹانگے والا خیر منگدا، کھوتی والا پٹھے منگدا۔ او ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا۔ کھلو جا، کھلو جا، گدے مسے کھلوتی۔ پہنچ آیا میں جیہڑا نا، ڈنگراں دی ہال ہال پئی آ، اندر بکری دی ہال ہال پئی کھڑی، ادوں وچھیاں دی ہال ہال پئی کھڑی۔ آ پہلے وچھیاں نوں پا لواں۔ آ کھڑ جا۔ پشوآں نوں پا دتے نے پٹھے، تے مجھ نوں ایتھے پیسے تے پانے، تھوڑے جیہے ایہنوں ہی پا دے۔ شتالا بڑا جیہڑا ہے نا، ودھ ودھ کے لیٹیا پیا۔ اینے کو بڑے، ایہناں نوں وقفے نال پانا چاہیدا، کیوں جو ایہہ آفردے نے۔ شتالے نال نا پشو جیہڑے نا آفر جاندے نے۔ اندر تالے چ موسم وی خراب ہے۔ کچھ تھوڑے جیہے پہلے تے پئے نے، ایہہ وی رکھ دینے آں، ڈنگ چنگا لنگھ جاسی۔ چل کھڑو جا۔ بکری نوں تھوڑے پا لواں، پھیرے لگائی جاندی۔ آ لے۔ ایہہ سارے کم جیہڑے نا اوزار نال ہوندے۔ اوزار دی حفاظت کرنی چاہیدی۔ اوہ مڑ شتالا وڈھن لگیا نا، مٹی مٹی نال لگ جاندی، جس نوں زیادہ دبا کے وڈھیندا۔ ایہنوں دھو کے رکھنا چاہیدا، ایہہ زنگلیندا نہیں۔ ایہدا اگر منہ زنگلی جاوے تاں مڑ پٹھے نہیں وڈھدا ایہہ داترا۔ ہن باقی دے پٹھے ملا کے رکھ لواں تے کھوتی ریڑھی جیہڑی ہے نا کھول دینی۔ پوڑی دے تھلے رکھنے آں، کیوں جی موسم خراب ہے، پٹھے گلے ہو جاون تے تاں وی پشو نہیں کھاندے۔ پشو بندے نالوں جیہڑا نا سیانے ہوندے تے بڑے نخریاں نال کھاندے نے۔ آ پانی توں تمانی مسے چوائی آئی، ایہہ کول چکی نہیں جانی۔ ساہ چڑھ گیا۔ لو جی، ایتھے رکھ دئیے کپڑے سنے، کیوں جو آسانی۔ اوہو، بچ گیا۔ میں آکھیا چھلا جے تے نالوں ٹٹ گیا، وچوں نکل گیا۔ کھوتی تے تارو لاہ دتا۔ ایتھے رکھ دینا۔ کھائی، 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 کھائی۔ کھوتی میری جیہڑی اے نا، بڑی کرنٹ آلی۔ ہن ایہنے ڈیوٹی کر لئی پوری آپدی۔ کھوتی ریڑھی جیہڑی اے نا، چھک تے تے پٹھے لیا کے تے ایہدی ڈیوٹی ہو گئی پوری۔ ایہہ ہن اپنی تھاں تے جائے گی۔ ایہنوں پٹھے پا کے فیر ایہہ ہتھ نہیں لاون دیندی، جسے پٹھے کھاوے نا، اس ویلے ہتھ نہیں لاون دینا۔ کرنٹاں آلی۔ آ ہن ویکھ لا، ہن کچھ وی نہیں آہندی۔ آ یار، پٹھے پانے۔ کی ہویا؟ چکر لگا رہی اے، آوازاں لگا رہی اے۔ ہاں، زور لا رہی اے۔ آہندی، میرا چارہ کتھے گیا؟ لے بھئی، چارہ لا کے میں ایندا چارہ لے آندا اے۔ تے ایندی ہن تسی نا گرمائش وکھیا اے، ایندی نا ایہہ کاوڑ وکھیا اے تسی۔ پٹھے یا پانے، مینوں ایہنے نیڑے نہیں آؤنا۔ رسا تھلے، رسا کڈھیا۔ سارے پشو جیہڑا نا پٹھے کھا رہے نیں تے خوش ہو رہے نیں۔ گنگ مال، ایہناں دی سیوا کرنا کارِ ثواب اے۔ آ مجھ نوں وی بڑے نیں تے اوہ گوانڈھیاں نے پا دتے نیں۔ تے پشوآں دا جیہڑا نا ناشتہ جیہڑا نا ہو رہیا۔ تے فیر ایہہ دوبارہ پاواں گے 1 وجے توں بعد۔ رجویں پٹھے پانے چاہیدے جانوراں نوں۔ ریڑھی ہو گئی خالی، ایہنوں میں سائیڈ تے لا لواں، موسم خراب ہو گیا، کدھرے بارش ہی نہ آ جاوے۔ دودھی آ گیا تے میں دودھ لے لواں۔ دودھی، اج لیٹ کیتی ہیں؟ تینوں فون کیتا، توں فون ہی نہیں سنیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دودھی صاحب، کی حال اے؟ خیر سکھ ٹھیک، شکر بھائی جی۔ ہور؟ اللہ دے احسان، شکر۔ میں آکھیا بھئی اج اوہ نہ ہووے بھل ہی نہ جاوے۔ ایہہ اج آہ جیہڑی مجھ کھڑی اے نا سامنے، ایہہ سونی اے۔ تے فیر دودھی نے دودھ لینا اے۔ تے دودھی تے بڑا احسان اے ساڈے تے بھئی 1 کلو دودھ دا سانوں جیہڑا اے نا، ایڈوانس دے رہیا سانوں، فری نہیں دے رہیا، ایڈوانس دے رہیا، لیکن دودھ دا دودھ لینا ای سو۔ ایہہ میاں تیرا احسان اے، احسان کسے دا نہیں بھلانا چاہیدا۔ کیوں دودھی صاحب؟ موسم کتنے دن ایویں رہنا اے ٹھنڈا؟ نیت دا بہت اچھا انسان اے، ویکھو نا، پورا تول رہیا اے، بلکہ ودھ دیندا اے گڑ سانوں۔ اوہ کل نا ساجھرے چاہ پکاون لگے، سارا دودھ وٹی گیا۔ کالا رتے کول کھوندا اے، رتا جیہڑا نا کالے کول کھوون دی کوشش کردا اے۔ اوہ ویکھ، اوہ دودھ منہ پا لینے، رتا آپ ولے زور ماردا اے، کالا کتا آپ ولے زور ماردا اے۔ اوہ آہندا اے میری اے، اوہ آہندا اے میری اے، پتہ نہیں شرٹ اے کوئی کالے رنگ دی جیہڑا اے نا۔ سردی دا موسم اے تے کالا کتا آہندا اے میری شرٹ اے۔ ایہہ کوٹ اے، کوٹ دا رولا پیا کھڑا اے۔ اوہ کالا کتا جیہڑا نا لے کے نس گیا۔ کالا کتا جت گیا رتے کولوں۔ کالا کتا آہندا اے بھئی کوٹ میرا اے، رتا کتا آہندا اے میرا اے۔ کتیاں دا کم تسی ویکھو۔ رتا کتا آہندا اے بھئی ایہہ میرا کپڑا کوٹ اے، کالا کتا آہندا اے میرا کوٹ اے۔ تے ایہناں دا رولا پیا کھڑا اے، پتہ نہیں ہن رولا مکائیندا کون اے تے مکسی کیویں۔ کالا کتا اپنے پیراں دے ہیٹھ دبائی کھڑا اے۔ رتا کتا چھکن دی کوشش کردا اے بھئی ایہہ میرا کوٹ اے، ایہنوں میں لے جانا، میں پانا۔ کالا کتا آہندا اے میرا کوٹ اے، میں پانا۔ رتا کتا جیہڑا اے نا، اوہ جا رہیا اے۔ اس بڑی کوشش کیتی، لیکن اوہ ناکام ہو گیا۔ کالے کتے دا جیہڑا نا کوٹ اے، کالا کتا جت گیا۔ جی، دیہاتی کام کاج تے پشوآں دے ایہہ پٹھے کس طرح کھیتاں چوں جا کے لیاوی دے نیں، تے اج دا ولاگ میں ایتھے ہی ختم کرنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ تب تک اللہ حافظ۔